نہ خدا ہے نہ جدا ہے. ہن جسم وچ روح ہووے او مردے فوت ہیندے پردہ کر ویندے تے جیندے جسم وچ روح ہووے او زندہ ہوندے نا. تے زندہ دا جنازہ کہیں نہیں ہوندا, جنازہ ہوندے مردے دا. جنازہ پڑھ دے نا بھائی, بولو پڑھ دے نا. جنازے دے فرض ہیں 3 ہیں جی, آئی 6 آکسن جی. ایو کچھ پوچھنا چاہندے ہیں سے بھائی 2.5 گھنٹے جو سنی بیٹھن چس چائی بیٹھن یا دل وچ بلائی بیٹھن. فرض 2 کتنے سارے بولو 2 سنتا بس پرچا اٹھ تھی ایو کچھ ایویں مولویاں کو ڈر دے. کئی ویلے مولوی دے نیڑے لگو میں میرے خیال تے 5 سیکنڈ تو پہلے تو 2 مسئلے پکوا گئے دے. کئی ویلے لنگ آیا دعائے قنوت پکوا گئی تھی, ایمان دیا شرطیں پکوا گئی تھی. کئی ویلے آیا تے جنازے دیا دعائیں پکوا گئی تھی. کئی ویلے آیا سورت یاسین پکوا گئی تھی, سورت مول. کئی ویلے ختم درود پکوا. اے نہ ہوئے استاد مول صاحب ٹائم نہ دے وال بندہ بیٹھا رہے ابے واسطے کول کلام آپ چا پڑھا. بابے دی روح خوش نہ تھی سی. اساں تو کو سڑے نہیں آئی تو سانی ویاں دے. خدا نہ کرے خدا نہ کرے خدا نہ کرے کوئی تھی ونجے جلے سینٹر جیل تو واپس آندے ادھا قرآن پکائی ودے آندے دستی وے. ہن میں بئی طرح کھا کھڑا خدا دی قسم اتھا سا سڑے نہیں آندے. یہ جلے اتو لا دے واپس آندے ادھا قرآن پکائی ودے آندے, ایمان دی شرطی پکائی ودے آندے. یاسین دا فر آندی انہاں کول پوچھ بھی تو ہن قرآن کیویں جنے اڈے ودے آسے ویلے جو بیٹھے آسے مولوی ساڈے تے مصلی تھی سو کو پڑھائی رکھے سے پکائی رکھے سے. ڈھیر سارے بندے ایو جن خدا دی قسم جلے جیل وچ واپس آندے حافظ قرآن ہوندا. اے یاد رکھا ہے جیل وچ حافظ قرآن بن تے آونا نہ تیرا کمال ہے نہ پڑھاون والے دا کمال ہے. جیل کو دعا حضرت یوسف نبی دی ہے. سیدنا حضرت یوسف علیہ السلام جلے جیل وچوں رہا تھی تے ویندے پیان جیل دی دیواراں پیچھے ٹر پیان. آقا دی ذات پاک جلے جبل اود پہاڑ دو لہے دے ویندے پیان پہاڑ پیچھے ٹر پیا ہے. اڈے پہاڑ ٹرے ایڈے جیل دیاں تے صدقے تے ونجا تساں دستیاں تو ایڈے ہر مربے دی چونڈے چ پتھر پہ ہر سال ٹر دے اے موسلم. اپنا جو ہے ٹوروں کھڑے دے بھاویں جوڑی کھڑے جلے چھلی تھوں وال پتے لگتے نا اپنا یا بھی ہے. آقا کریم دا پاک فرمانے جڑا بندہ ہے کہیں دی زمین دوتے ناجائز ایک بالشت زمین تے قبضہ کرے سی اللہ 7 زمینہ جنجیر پا دے بندے دے گل وچ پے سی. نہ کھاویں کہیں دا ترکا نہ مال کہیں دا کھاویں نہ کہیں دے جائیداد تے قبضے کریں اگاں دی منزل اوکھی ہے. اللہ سے کہیں نہیں پوچھنا من ربوں کا دستیاں میں یا نواب میں سیدہ میں یا قریشیاں میں یا ہاشمیاں میں. رب دی ذات پاک کوئی حسب نسب دا سوال کیا نہ کرے سی. کہیں نہ پوچھ سی اودھا کی ہو جائیں بادشاہ کی ہو جائیں تیرے کول پوچھا ویسی رب دی پاک بارگاہ چوں تائیں کیا سمجھے شتر بے مہارا میرے کول کہیں نہیں پوچھنا. بابا 1000 روپے دے شام کو حساب گن دے. رب دی ذات پاک 63 سالہ زندگی دیتے تیرے کول پوچھنا ہی کہیں نہیں. حسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون. رب دی ذات پاک سارے دا محاسبہ کر. مت آکڑے ہوں اسا بلیٹ دی سٹیک چاہتے کھڑے راسوں سارے کول کہیں نہیں پوچھنا. اللہ پوچھنے تیرے بازو طاقت ریتی ہم کتنا خرچ کیتا ہوئی آنکھ چ نور ریتا ہم کتنا خرچ کیتا ہوئی ٹنگا چ طاقت ریتی ہم کتنا خرچ کیتا ہوئی زبان بولن دی صلاحیت ریتی ہم کتنا خرچ کیتا ہوئی سنن دی طاقت ریتی ہم کتنا خرچ کیتا ہوئی ذہن عطا کیتا ہم کتنا خرچ کیتا ہوئی. رب دی پاک بارگاہ چ ساری رات انگل والا موبائل چلائی رکھا. گیٹھ جڑے سارے بال نہیں تھے کھلے جڑا ہاتھ چ موبائل ہے کہنا پیو پوچھے غربت روندے کھڑے پیر غریب ڈاڈے ہیں بال چوکھے جڑے 7 موبائل جڑے 7 غربت ہے.
اصا سڑ دے کہیں نہیں کھڑے ٹھر دے کھڑے ہیں، تو وی دے ول غربت دا رومنا تا نہ رو، دھی پتر آکھا نہ منے ول تویز تا نہ گھننا، سمجھانا اپنے بچہ کو۔ اچھا بچہ موبائل دی اڈو والی مٹی اڈے ولاون دا ڈان دے، اڈو والی مٹی اڈے ولاون دا ڈان دے، ہندے کول پنجواں کلمہ پڑھے جو وبریشن ہی کو لگ ویندے نہیں آندا۔ وہ اقبال بیٹھا روندے وضع میں ہو تم نصارا، تمدن میں ہو تم ہنود، یہی مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائیں یہود۔ آج کوئی عیسائی بھرے مجمع دے اندر مسلمانہ دے بچہ میں کھاڑ دے یہ کچھ آکھے چا ڈسا بابا ہے آقا میں شریعت میں کو مسئلہ دے رساو چا میں کہتے سارے بالاں کو نہیں آندے۔ دعویٰ کیا ہے؟ غلامی رسول میں موت بھی قبول ہے، یہ کو مسلمان آدم۔ یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، تم سبھی کو چھو، تم یہ بتاؤ کہ تم مسلمان بھی ہو۔ وہ بچے ہن، وہ جوان ہن جڑے لوگوں دے سامنے سینہ سپر کرتے جواب دیندے ہن، انہاں دے نک وچ بول پاتے جواب دیندے ہن، انہاں دے جسم وچ لرزے آندے ہن، وال بن کے پتہ لگدے نا کہیں دا جایا ہے۔ آج کیا ہے سارے بچیاں کو؟ میرے کو فلانی جاتے پرنا ہو چاہتا ٹھیک ہے کالا پتھر پینا تے پی نکل ایک دا ترک مکے۔ میں جو رات ایک بجے تک کاندھ تے ہاتھ رکھ کے شبینہ پڑھدا آخر میرے تو اندے نال پرومس ہیں۔ والدین دی رضا وچ خدا دی رضا ہی وے۔ اما ابا اگر پیٹ اتے صبح باتے زمین دا ٹوٹا بنائی کھڑے نا تیرے واسطے گھاٹا کہیں نہیں سی سوچا، جڑی جاد تے تیرے کو ٹنگے دا تے پرنے دا پہ نا اگر اتھائیں سر تو ہی جھکاویں چا نا تے بابا تے کو عذاب دے واتے چ نہیں دیندا۔ اپنے بچوں تے نظر رکھو، آج ساڈا معاشرہ بگڑ چکے، سوشل میڈیا سا کو برباد کر دے رہا ہے۔ یہ جڑی موبائل والی مشین وچوں پچھو ہی دے دبی کیا ودے رکھی کیا ودے ان کو پھرو لو۔ رات تے 2 بجے تک ساڈے جوان ہی چیز تے لگے پین۔ مولا علی سرکار فرمیندے نا اللہ سائیں بندے کو ایک دفعہ چیزاں دے دے ترائے ول نہیں دیندا، پیو ماں ایک دفعہ دیندے ول نہیں دیندا، جوانی ایک دفعہ دیندے ول نہیں دیندا، حسن ایک دفعہ دیندے۔ ساڈے بابے دا چہرہ ہی دیکھو چا، ساڈے چھوراں دا چہرہ ہی دیکھو چا، ڈینٹ ہونے پے ودن۔ کت گئی ہے جوانی؟ سارا بچہ کھڑتے 5 کلو والا گٹو من والا گٹو سر دے نہیں چاہ سکتا، لتاں کمبدی۔ سوچو کچھ تباہی دے دہانے تک پہنچتے پے اساں۔ اج ہی اساں رب دی ذات پاک نال عرض کروں تے شکوے کروں مولا تو ساڈے حال تے رحم و کرم کر۔ ساڈے بابے سمدے ہن سورت یاسین تے سورت ملک پڑھتے سمدے ہیں، ہن سگریٹ پیتے سمدے، موبائل چلاتے سمدے، ہاں تے چلدا پیا ہوندے اما سویرے آدھی چلدا پیا۔ ساڈا سمنا سائیں والا کہہ نہیں، سویرے پتہ ہوا لگ دے استاد دی خدمت حاضر تھے نا استاد جی چھرکیاں نکلیں رات ڈردا پیا بیا حضور آویں نہ تیرے خواب ہے۔ یہ کھلن دا مقام نہیں بوڈ مر ونجن دا مقام ہے مسلمان واسطے۔ اقبال فرمیندے زمانے کی آنکھ میں حیا باقی نہیں ہے، خدا کرے تیری جوانی رہے بے داغ۔ زاغ میں پیدا نہ ہوئی بلند پروازی، شاہیں بچے کو خراب کر گئی صحبت زاغ۔ جڑا شاہین دا بچہ کاماں دے وچ پلے دا وہ کھاندا ہی حرام ہے، وہ مویا خوراک کھاندے، تے جڑا شاہین دا بچہ شاہینہ وچ پلے دا وہ اپنا شکار کر دے کھاندے، وہ کہیں دا مویا نہیں کھاندا۔ اپنے بچوں تے نظر رکھو،
اپنے بچوں کو شریر بچہ نہ بناؤ، کل کو ساری عزت مک ویسی، ساڈا وقار مک ویسی، ساڈا ترا زمین وچ مک ویسی، رگڑی چ ویسی۔ بغداد دی سرزمین دے جلے ایک شخص آتے دعویٰ کیتا، ترے سوالاں دے جواب دیو چا میں محمد دا کلمہ پڑھدا، کائیں جواب دیتا ہے؟ عالماں دیتا ہے؟ عالم جواب دیندے نا رد کر دے رکھ دیندا ہے۔ بچہ جمعرات علی میرا چھٹی تھی دے واپس ویندا پہ سارے پنڈال وچ بیٹھے، چاچے کول پوچھتے دے کیوں بندے بیٹھے ہوا کہ ایک بندہ بیٹھے اک نک کیتی بیٹھے، سوال کریں دے جواب دینے رد کر دینے ہوا کہ میں گھن جو طفل مکتب سٹوڈنٹ جہاں پڑھ دے 9 سال عمر بال دی توڑ پہنچے، کرسی دے تے بیٹھے ایڈو عالم بیٹھے ایڈو ہی بیٹھے، آدھے نہیں صف وچ بلا نہیں دے بلا ہی دے سامنے کھڑا، سامنے کھڑا تے آ فرمایا کیویں آئے؟ وہ کہ تیرے سوالاں دے جواب دیونا ہے، وہ کہ تو بال ہے، وہ کہ تیری شرط ہے بال آوے یا وڈا آوے؟ وہ کہ میری شرط مسلمان آوے۔ آ فرمایا میرے کو میری ماں میری ذات دوتے مان ہے، میرا ابا ہی مسلمان ہے، میں ہی مسلمان ہوں، چاچا ہی مسلمان ہے، مدرسہ ہی مسلمان ہے پڑھدا، کار سوال میں تے کو جواب دینا۔ اپنے بالاں دا جذبہ ہی دکھایا چاہوں، بال دا جذبہ ہی دکھایا چاہوں، توجہ کرائے آدھے 3 سوال کرے سا کر وہاں کہ جواب وہاں کہ تھائیں دے سا، وہاں کہ میں جواب دے میں تو کیا کرے سا، وہاں کہ میں تھائیں محمد دا کلمہ پڑھ سا۔ ادھے لسا خدا تو پہلے کیا ہے، یا فرما دوجا سوال کر، ادھے توڑے خدا دا منہ کی دے، یا فرما تریجا سوال کر، ادھے توڑا خدا ہی وقت کیا بیٹھا کریں دے، یا فرما پہلے سوال دا جواب لینا، آکھن گا دے، یا فرما تیرے کولوں حساب کتاب دا علم ہے، ایک وقت ریاضی دا علم، تے کو ریاضی آندی ہے وہاں آندی ہے، اگر میں گنتی آندی ہے وہاں آندی ہے، وہاں گن آدھے 1 2 3 4 5 6 7 8 9 10، آپ میں بس کر جواب آ گئے، کیا سوال دا جواب آ گئے، وڈیاں وڈیاں کتاباں پھر لیاں پہ سارے میں کوئی جواب دیں میں رد کر لینا، ہی دے وچوں جواب کی دعا آپ میں پڑھ کی دوں کیا، اگر میں پیچھا پڑھ ادھے کیا پڑھا، آکھنا گا 10 9 8 7 6 5 4 3 2 1 اگاں پڑھ، اگاں پڑھ، آدھے بار 1 اگاں پڑھ، آدھے کشے کہ نہیں، آپ فرما وہی 1 ہی، آدھے اے جوان ہے، یہ کوئی مرد ہو رہا ہے، یہ کوئی مرد کلندر ہے۔ اور دوسرا سوال کر، ادھے رسا تو خدا دا منہ کی دے، آپ فرما ہونے دسا مدری لیٹ نہ دسا دیر نہ، ادھے ہونے دسا، آپ فرما دیر نہ دسے نے جواب ڈاٹا ہم دا سی، ادھے تو ڈر دا دا نہیں، آپ فرما ڈر آن دا پہلا جواب دے وہاں، ڈرائی کہنی بھی کمبائی کہنی بھی خوف ہی کہنی بھی آیا، پر اڈے زلزلہ آئی، اڈے لتاں کرنا، مگر کیا، آپ فرما دوجہ سوال، مگر کیاں، دے خدا دا منہ کی دے، بس میں جواب دیوان تو پہلے، آپ فرما والی میں کرم، دین لاہن دے والدہ تھے نا، تو دین لاہن دے کھڑا ہے، دین لائے گیا، اندھیرا جو تھی، آپ فرما اندھیرا تھی کہ وہ دیوا چاہے دیوا دبا لے، وہ آکھا اسی دیوا چاہوا، وہ دیوا چاہ دے وٹ بالو وٹ اتی تھی، جلے روشنی تھی نا تو چفیر گئی، جوان پوچھا ہوا کہیں دا منہ کی دے، دا منہ کی دے، ہوا کہ روشنی دا چفیر ہے، منہ دا پتہ کہیں نہیں، ہوا کہ ان دا نظام ہی چفیر ہے،
آگے بھائی جوان ترکڑا ہے. وہ تیجا سوال کر وہ کہ تیرا خدا ہی وقت کیا بیٹھا کریں دے. آپ فرما پیڑ چ جواب دی سائیں پیڑ سمجھ دے میدان. ہاں ماشاء اللہ. تے پیڑ چ کلمہ پڑھوے سائیں آگے کر. آپ فرما سن دے خدا دا منہ کی دے. آپ فرما ڈیتے خدا تو پہلے کیا ڈیتے. آپ فرما تیجا سوال تیرا اللہ این وقت کیا بیٹھا کریں دے. آپ فرما میرا اللہ این وقت 9 سال والے مسلمانہ دے بالاں دے ہتھوں یہودی دے وڈے سارے مولوی کو ممبر دے بلہا دے ذلیل بیٹھا کرویں دے. بس یہ جواب ہے. جوان کھڑا تھی گئے کھڑا تھی دے جوان کو مونڈے دے چاہتے سے مونڈے دے چاہتے چومے سے نعرہ تکبیر تے نعرہ رسالت مارے سے آدھے وے جئی دے پترا وہ جائیں تے کوئی جائے وہ تیری اون دی عظمت کوئی سلام پیش کرا نہ کیا ہی. آپ فرمایا نہ بعد اچ پوچھ پہلے کلمہ پڑھ. آدھے منی تا بیٹھا نہ تا ڈسا چاہ. آپ فرمایا ڈساوا نہ کیا ہے. جی آپ فرمایا نعمان میرا نہ ہی سنی تک مبارک ہوئے. وہ نعمان جوان کون ہے؟ امام اعظم ابو حنیفہ. بال آئی بال کیا آئی بال آئی ساڑھے بال کو کلمہ چیئے پوچھو چاہ. خدا دا نہ ہے وہ جوانو نبی دے غلام بنو سہی دے تابدار بنو آقا کریم دے حبدار بنو وے نبی سہی دی غلامی دا پٹا گالے چ پاو وے. اوے کفر ساڈے اوتے لاگو تھی چکے کفر ساڈے اوتے حملہ کر چکے کافر ساکو کھاندن. اپنے اندر دین اسلام دا جذبہ پیدا کرو. عالم نال نفرت نہ کرائے مگر نات خواہ ہوں دے نال پیار کرے جڑا رب رسول دی رضا واسطے آوے سنتی پوری ہوئے. 40,000 روپے کی دکھڑے جنے میں بس میں نات سنے اساں والا آکھڑے نے کافی دے سنا جا اگو جلے ہوں کافی سنائی توڑے دکڑے تھوڑے کھاندڑیاں تیرے نا تو مفت اڈو مفت آدھی کڑے گدی 40,000 کڑے جانا مفت بھی کھانے یہ صدقے دیں وہ تو پیسے سٹے نہ یہ مفت آیا کھڑے کاوڑے دے بیٹھے ہوتے ہیں دھارے ناد ہاں پر کیا کرا ممبر محمد دا یار ہر مربے دی چونڈ پتھر ہے گالی تھا ودی آئی تھا ہے پتھر حرکت تھی دی ہے ایک چاچا پٹواری کو میں پوچھا میں کہ یہ کیوں آدھے وہاں کے کراڑ رکھ گئے میں کہ کیوں وہاں کہ انہوں دی کچھائی آئی پوری نشانی لا گئے چفیرو مربع پورا ہے میں کہ ہون دا کراڑ کہیں سارے ویری گڈ مسلم سارے چنگے مسلمان ہیں میں کہ زمینہ کچھ ہو جا جی کہیں دی پوری تھی کہیں دی چوکر پڑھا گئی پئی کہیں دا مربع پڑھا گیا پہ کہیں دا قلعہ بڈھا پہ یہ کو مسلمان آدھے نہیں یار رویے بدلو یار 1400 سال تھی گن دین اسلام کو آئے ہوئے ہیں وہ رب کو جواب کیا دے سوں یار رات تے 1 بجے تک مولوی دی للو پتو تو ساں سنو تے سویرے اٹھی تے جائیداد تے قبضے کروں میلاد سوڑن دا فائدہ کیا 4 گھنٹے تک مولوی سینے دا زور لاتے گلا پھاڑ پھاڑ تے آکے تے سویرے بندہ امن دیاں گستاخیاں کھڑا کریندا ہوئے نبی تے میلاد مناون دا فائدہ کیا ہے تواڈے اندر انقلاب تا اے آویا نا کہ جڑی ماں بھیڑ دے گھر وچ بیٹھی آئی تے 6 مہینے تھی گن ماں دے قدمہ تک کی تو نہ پہنچا ہمیں اماں کو متھے تک کی نہ لا سکا ہمیں جے گھر گھنتے نا میرا جھگا مک دے نبی دا فرمان سنتے تو راتوں رات پہنچ تے اماں کو دی خدمت عرض کر تھائیں میرے کو آج پتہ لگ گئی مولوی گلا پھاڑ پھاڑ تے کھڑا دائی ساری جنت تیرے قدمہ تلے اماں کوئی پتہ لگے کہ رات میرے محمد مصطفیٰ دا میلاد تھے
نبی دیاں گستاخیاں کروں صحابہ کرام دیاں ذاتاں دے اوتے ساڈیاں زباناں اختلاف کرتے اٹھن پاکاں دیاں ذاتاں دے اوتے ساڈیاں انگلیاں اٹھن دساؤ تے صحیح آقا کریم دے دین نال کیا وفا کیتو سے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دی تعلیمات اتے کیا عمل کیتو سے محبوب جی سونا فرما ہن جستے مبارک جو روح تہائی پئی جلو پہ ہاں کراس دی گئے ڈا بجتے 10 منٹ تے شروع کیتا 12 بجتے 12 منٹ تھی گئے کتنی تھی گئے کتنی تھی گئے کچھ بولو بیٹھے کہنی میں بیٹھے بولیں دے تساں کتنی تھی تساں میرا حق پیتی بیٹھے وے چونیاں دے حق پیو پر مولوی دا حق تا نہ پیو نا یار دل چاندے بولو کھڑے دل ایویں چاندے مگر ایک گال تہاڈی خدمت چار کیتی جڑا راہم ہوندے رحم کرن والا اندے چ صفت ہے ہاں کیا جڑے نبی دا کلمہ پڑھ دے ہیں رحم اوہے کریں دیں تے جڑا رحم کرن والا ہوئے ہو سنی مبارک ہوئے آخری گال تے گال پکی لا الہ محمد اللہ دے سوا کوئی عبادت لائق محمد اللہ دے رسول ہن ہیں چلو ایک دفعہ محمد اللہ دے رسول ہیں چلو ایک دفعہ وال ہیں چلو ایک تورے کول گال پوچھا کاکا مشرف پاکستان دا جرنل ہے چلو کاکا نواز شریف وزیر اعظم ہے ہائی جیندہ نہیں بولو چپ جیندہ نہیں کیا ہے ہائی جیندہ ہے پر اودھا کہنی جیندہ ہے پر منصب کہنی جڑا ہووے صحیح تے منصب نہ ہووے او کو دن ہائی جڑا جیندہ ہووے تے منصب اودھا نہ ہووے او کو دن ہائی جڑا جیندہ ہی ہووے تے منصب ہی ہووے او کو دن ہے تے ایسا آدھے بیٹھے ہیں محمد پتہ چل گیا صحیح ہے تے اگر کوئی آخر میں نہیں سرکار دی ذات پاک دنیا تو پردہ کر چکے آج بھی اپنی امت کی کمانڈ کریں دے بیٹھے ہیں اپنی امت کی راہبری کریں دے بیٹھے ہیں سیدی حضرت موسیٰ علیہ السلام 40 بھارا تک کوہ تور تے گئے جنہیں واپس آئے کام بچے دی پوجا کھڑی کریں دی آئی اپنے رب دی پاک بر گئے چار کیتا اللہ بچا کیا ہے خالق دی ذات پاک فرمائیو کچھ دسنا چاہنا جلے نبی اپنی امتی چو چلا منیا نا امت گمراہ تھی میں دیئے صدقے نہ تھی منیا گنہگار امت تو آج تک اے امت بتا دی پوجا کہنی کی تھی گاں کی پوجا کہنی کی تھی جت مصطفیٰ کھڑا گئے ہن کہنی میں بیٹھے ہوں تو سام جتنا مصطفیٰ دی ذات پاک وعدانی جتو رسالت تک 10 رہ گئے ہن آج سارا جمدہ بچہ خدا کو کہنی سنیتا مصطفیٰ کو کہنی سنیتا خدا کوئی منیتا بیٹھے محمد نہ کلمہ ہی پڑھتا بیٹھے یار جست مبارک ترے دیہاں تک حضرت سیدنا عبداللہ ابن زبیر کو یزید کی آنکھا آنکھنے کا پتہ ہے تیرے لاشے نال کیا کرے ساں فرمائے کیا کرے ساں یعنی مکے دے چاوکے تلوار دی نوک تے ٹنگے ساں آپ فرمائے تو تیر ازما ساں جگر ازمے ساں انہیں 3 دیواراں تک آدھاریا من فرما کہنا منے سا ظالم ظلم دی انتہا کی تو عبداللہ ابن زبیر سرکار کو
تلوار دی نوک دے اتے مکے دے چوک دے اتے ٹنگوس لاش جلے نوک تے آئی نا تے آدھے ہون مانو آئیں فرماتے ہیں ٹنگا کیوں ہے اگر لگائیں وجہ واسطے کہ جلے دھوپ پچ کھڑ سے نا تھیں تڑپ سے مر ویسے جسمی چون پھٹ سی ٹافون نکل سی کیڑے نکل سے دنیا نفرت کرے سی کہ جڑا دین اسلام کو قبول کرے سی انجام ہی ہو کوئی تھی سی فرماتے ہیں ایمیں کر گی دینا وہ کہ ہاں وہ کہ والوان جے خشبو نہ نکلے تو محمد غلام ہی نہ آگے ستویں دیوار آپ دی والدہ ماجدہ کو کہیں آکھا بیٹا لاش زمین دے اتے نوک تے چنگواتے کھڑائے وے اجن تک انہیں ظالم نے واپس زمین تے کہیں نہیں لائی ماں صبر دا دامن پکڑیں دی ہوئی صبر دا پہاڑ بن دی ہوئی جلے توڑ پہنچی نا آپ نے ڈیٹھا لاش نوک تے سوار ہے ماں دے لفظ سنا ہے دل تے ہاتھ رکھا ہے صحابہ دی عظمت کو لا تعداد سلام پیش کرا ہے صحابیہ ہے عبداللہ ابن زبیر صحابی ہے صدیق اکبر دا ڈوترا ہے اے صدیق اکبر دی دھی ہے لاش کو دیکھ کے ایک جملہ آگے اماں فرمایا گھوٹا اجاں لاون دا وقت کہیں نہیں آیا گھوٹا اجاں تیرے سواری تو لاون دا وقت کہیں نہیں آیا بس یزیدی کتا نے جلے لفظ سنا انہاں کو برداشت نہ تھیا میں یزید دے بارے اتنا کو جا گیا توڑی تے طبیعت ٹھیک ہے نا ہاں اے ہون تا کوئی وٹ ویورا نکلا تساں یزید دے حق کچ اتنا کچھ گمان کیتی بیٹھے وے کہ اساں اے جملے او کو نہ آکھوں کیا وکالت کروں کیا ان دے حق کچ بولوں کیا اسا انہاں لوگوں دی پیروی کروں کہ جڑا آج بھی ثابت بیٹھا کرن دی کو صحابی آکھا بھائی مر تا سکدے ہیں سو سننی اسا ہی کوئی لفظ تا نہیں آکھ سکدے کائنات وچ لعنت تا نہ یزید ہی وے رحمت تا نہ حسین ہی وے رحمت تا نہ حسین ہی وے یزید ایک ایسی لعنت تا نہ ہی وے جائیں مترایاں ماما نال نکاح کیتے ہیں کعبے پاک دے غلاف کو اگ لوائیاس نبیاں دے تبرکات کو بھا لوائیاس مسجد نبوی شریف دے ریاض الجنہ دے اندر ترائے دیوارا تک گھوڑے بدھوائیاس امرت بچہ نال دوستی رکھدا ہائی بندے مر ونجنا کھلدا ہائی ڈھانڈے جانور مل ونجنا غمکین تے افسردہ تھیندا ہائی کیا ہوں کو آکھاں کو جو یہ زبان خلاف تا بول سکتی حق کے نہیں بول سکتی جہان دے اندر اشرف حسین ملسی غلام حسین ملسی احمد حسین ملسی محمد حسین ملسی یزید کیا نہ ملسی سات دیوارا تک لاش سولی تے ٹنگی جے تافون نہیں آندا بدبو نہیں آندی کیڑے نہیں نکل دے لاش صحیح و سالم موجود رہوے تواڈے کول پوچھتا نبی ہوئے ترے ڈیہاں تک سیدہ ام المومنین اما عائشہ دے حجرے پاک وچ رہویں صحابہ کرام فرمیندن 70 دی ٹولی وچ ویندے ہاسے سائیں دی ذات دی خدمت وچ حاضر تھیندے ہاسے درود پڑھدے ہاسے سلام پیش کریندے ہاسے واپس آویندے ہاسے ہن توجہ کرو جلے روح مقدسہ جدا تھئی ہے لوٹا دیتی گئی ہے سوموار آئی جلے عائشہ پاک دے حجرے پاک وچ قیامت تک واسطے آقا اپنی امت تو پردے وچ آئے ہن تا جمعرات آئی ہن توجہ کرو جمنا سوار ہوے سائیں سوار دا روزہ رکھ دیاں صحابہ کی تا کیوں رکھ دے وے سائیں فرمایا میں محمد جمع ہن نبی فرمیندن میں جمع اللہ سے فرمیندن وما ارسلناکا میں بھیجے
نبی آدھن میں جمع، اللہ آدھے میں بھیجے. نبی سے این آکھے نا میں بھیجا ہویا آیا، نبی نہیں آکھا. نبی آکھے میں جمع. سونا تساں کیوں آکھے میں جمع؟ فرمایا جمع آکھم شک توڑا دور کیتم. تو کو ایک اختلاف تو کٹ چھوڑیں. کیا؟ فرمایا اگر آکھا نا بھیجا ہویا آیا اے بھی میں کو پھب دے، پر اللہ فرمیندے جیڑا میرا کلام ہے نا میں آکساں بھیجیں. مصطفیٰ توڑی زبان ہے تساں آکھا میں جمع. جمدہ او ہے جڑا مخلوق ہوئے. جڑا مخلوق ہوندے وہ خالق کہہ نہیں ہوندا، تے جڑا خالق کہہ نہیں ہوندا وہ مخلوق ہوندے. تے جڑی مخلوق ہوندی ہے وہ جمدی ہے، تے اللہ او ہوندے جڑا جمن تو پاک ہوندے. میں رب دی صفت ہے لم یلد ولم یولد، پر محبوب تساں آکھو یوم ولدتو میں جمع. دنیا کو پتہ چل ویسی جڑا جمن جمامن تو پاک ہے خدا ہے. واہ واہ. جڑا جمے او مصطفیٰ ہے. اے محبوب ایہو کو جڑا سامنا چاہنا دنیا دے ذہن تو شک کو دور کرامنا چاہنا آکھ دے سو جمع. انہاں کو پتہ لگ ویسی خدا کہنی میں آکساں میں بھیجے، انہاں کو پتہ لگ ویسی جدا ہی کہنی. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. دل ایویں چاہندے کچھ بولوں کھڑے کچھ الاؤں کھڑے. اگوں کچھ پروگراماں دے حصے ایویں ہوندے. پچھلے سال کاکیا میرے نال وعدہ کیتا ہی میں عذر دیواں جاؤں تے اپنا دامن صاف کراں جا، ورنہ وہ میرے کو پتہ ہے الہی آبرو رکھنا بڑا نازک زمانہ ہے. دلوں میں کفر رکھتے ہیں بظاہر دوستانہ ہے. ول سٹیجاں تے ایک میں کو شکوا ہوندے کہ مخلص میں کو ایک شکوا ایک ہو ہوندے کہ میں اپنے کام کو نا مخلص تھی تے پیش کرے نا. میں اگر کہیں کاکے کو آکھنے وانا بھئی شادی نماز میں سٹیج دے پڑھ سا میں پڑھ دے اتائیں. میں اگر کہیں کاکے کو آکھنے وانا مغرب دی نماز میں اتائیں پڑھ. یہ آدھے بندے کہنی ہے میں کہا سا آئے نہیں بیٹھے ہیں. وہ لوگ کاکے بلائی رکھ دیں. سال بعد تساں ایک محفل بنے دے وے ساڑے کو لیکنا پوچھے وے تساں دیوارا دیا محفلہ کتی پڑھ دے وے. تساں آج ایک وجہ سمجھو نا میرے خیال دے 3 دیوارا تک تساں آکسو یار تھک کے ڈاڑے ودے. این مولوی کو پوچھو بھئی تو دسا رات دے کتی وجہ آنے سویرے ڈو کول خانیاں ایک ملتان شہر چاہیے ایک گردیزی موڑ ہے. اتو پروگرام بکتا کہ وسطی ملوک کے ورین آئی. اتو پروگرام بکتا کہ بہاول پور ایک میلاد آئی. وہ بکتا ہی ہون تاری خدمت جائے گا. اگر سویر دے معمولات وال میں ڈس دے ماں تو شاہ اتحادی سے نعمت طور تے ڈسیں دا کھڑا فخر نہیں کھڑا کریں. اچھا جاٹن بڑے سیانے آدھن جڑے یہ پروگرام پڑھی وتا اسی کھادی دا ساری جائی دو ودا اسی بڑے سیانے یہ جلدی نال سارے کھاون ہوتے بڑے غور رکھ دیں. میرے گھر دے اگو ایک ہمسایا دے میں کو آکھن گا پیر اتنی پروگرام جو پڑھ دیں وہ کھانتا ہی تو ساری جات ہو سیں. میں کہا لگی میرا ٹور پو جوان سہیں میں ڈاٹھ ہم دی تیاری شری کر دے مجھانے جوان دے وڈی میں کو فرنٹ تے بلایا بہترین آیا جو سہی دے پہلا پروگرام ہوئے قادر پروگرام اتھا پڑھ کی دو سے ول کلخانی ملتان شہر چو ول او پڑھ کی دو سے ول لاڑ ایک ورہینا ہوئے ول او پڑھ کی دو سے مخدوم علی ایک جنازہ ہوئے او پڑھ کی دو سے مغرب دے بعد لودھنا پروگرام ہے او پڑھ کی دو عشاء دے بعد احمد پر شرکیہ پڑھنا ہوئے یہیں میں مغرب دے بعد ٹپو سے میں کو پہتے لنگر کھاسو میں کہ پروگرام پڑھ گئے ول کھاسو میں کو پہتے آج میرے نالی میں کیتے وے یا نیت ہی میں کریں کل دی دیمار گزری ہے شاید پرسوں ایک نواں میرے کو ڈرائیور آدھے میں پیر تو رلے ٹور دے میں کہ ٹورو وہ 3 دیمارا شدہ رلے فدری ہے روٹی کھاون دی بھی او نہیں ہوندی. اجاں ایک پروگرام وچ نکل دے پے اگلے دا فون آندے جلدی آؤ اول گھنٹے دی چلاونا ڈرائیونگ ہوندی ول پہنچ وین مغرب ویلے میں پیا دے تو صحیح میں کرو تو اندر روٹی نہیں وے کھاندے نور نال رجے ودے میں کچھ چھولے دیو چلو میں کھا دی ذرا کھا ہیں. یہ یاد رکھے جیون واسطے کھاؤ کیا جیون واسطے کھاؤ کھاون واسطے نہ جیو. یہ رزق سائیں دا نہیں مکدا وے نہیں مکدا مگر اپنی صحت کا خیال رکھو. چیزاں او کھاؤ جڑی پاک ہوئے چیز او کھاؤ جڑی شک تو دور ہوئے چیز او کھاؤ
جڑی تہاڈی صحت واسطے بہتر ہوئے. اج بھی چاچا ڈاکٹر روک دے نا موٹا گوشت نہیں کھاونا تساں نہیں ویکھاں دے. ڈاکٹر آدھے ہن تیرے واسطے نقصان نہیں, تیرے واسطے مضر ہے. پتہ چل گیا اگر کل کو وہ گوشت ساڈے واسطے نقصان دے تو اساں کھاونا چھوڑ دینے. اللہ فرمیندے میں جو تے کو آکھے سود نہ کھا. ڈاکٹر دا آکھا من نہیں, میرا آکھا نہیں. کھاؤ لقمے کھاؤ, حلال کھاؤ. کلو من طیبات. بل جلے پاک لقمہ کھا گن سو وشکرو للہ ول شکر چکر ہے. بل جلے شکر کرے سو نا ول کیا کروں, فرمایا ان کنتم یاہ تعبدون, ول عبادت کرا ہے. یہ یاد رکھا ہے ہر شے دی اصل لقمہ حلال ہی وے. نمازاں پڑھو, روزے پڑھو, حج پڑھو, زکاتاں دو, جہاد کرو, حج پڑھو, پیٹ چ لقمہ حرام دا کھڑے نا چکر ہے نا, حج قبول. پیٹ چ لقمہ حلال دا پاو وے اتھا ہی بیٹھے رہ سو. تے ول بابے اپنی زبان نال آکھ دے سن دل بدست آور کے حج اکبر است. از ہزاراں کعبہ یک دل بہتر است. کعبہ تعمیر خلیل اطہر است. دل گزرگاہ جلیل اکبر است. والا اپنے دل دی خواہشات تے کنٹرول چ رکھیں, بیٹھا گھر چ راسیں حج اکبری دا ثواب ملدا رازیا. اگو بندہ آدھے حافظ شرازی آدھے کعبہ از ہزاراں کعبہ یک دل بہتر است. اڈے کعبہ ہے, فرمایا اڈے کعبہ ضرور ہے پر ہزاراں کعبہ یہ جے ہزار کعبے ایک پاس ہے پر مومن دا دل ایک پاس ہے. فرمایا وجہ کیا ہے؟ فرمایا سنو گے کیا؟ فرمایا کعبہ تعمیر خلیل اطہر است. ایک کعبہ ہو ہے جے کو ابراہیم بڑھائے. دل گزرگاہ جلیل اکبر است. دل ہو ہے جے کو رب اپنے ہاتھ نال. اللہ دی پاک بارگاہ دعا اللہ حاضری قبول فرمائے. واخر دعوانا حضرت محترم کوئی نہ صلی منجے اللہ سیدنا محمد وبارک وسلم. استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ. لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. اللہ حاضری قبول فرماؤ. آباب تشریف گنن قدم قدم تے نیکیاں عطا فرماؤ, اجر و ثواب عطا فرماؤ. 5 وقت نمازی بڑھاؤ, حلال دا لقمہ نصیب فرماؤ, حرام دے لقمے تو محفوظ فرماؤ. ہر سال دی طرح قبلہ فیاض احمد صاحب اور سونی محفل دا بڑا پیارا اہتمام کریں. اللہ مزید رنگ لاؤ, ویڑے آباد فرماؤ, جھوکاں کو رنگ لاؤ. احباب بڑی دل جمی نال احباب تشریف گھنن دن. اللہ آقا کریم دے غلاماں دے حال دے رحم و کرم فرماؤ. روڈاں دے تے چل دے ہیں بڑے گندے حادثے تھی ویندن, اللہ انہاں حادثیاں تو محفوظ ہو. والدین بیٹی بیٹیاں دے رشتے دے معاملات وچ ڈاڈے پریشان ہیں, اللہ سونے گھر عطا فرماؤ. اللہ کہیں پیو ماں کو اولاد دا دکھ نہ دیویں. اللہ کہیں پیو ماں کو دھی دا دکھ نہ دیویں. اللہ ساڈیاں بیٹیاں دی عزتاں سلامت فرماؤ. اللہ ساڈیاں گھراں دے اندر چادراں تے 4 دیواراں دی حفاظت فرماؤ. اللہ ساڈے علماء دی حفاظت فرماؤ, حفاظ دی حفاظت فرماؤ, ائمہ مساجد دی حفاظت فرماؤ. جڑے مسجد نال متعلقین ہیں, خدمت گزار ہیں, اللہ انہاں کو استقامت عطا فرماؤ. اللہ تفقہ فی الدین عطا فرماؤ. نوجواناں دے دلاں وچ اللہ اپنے محبوب دی محبت عطا فرماؤ. اولیاء دی تعلیمات تے عمل پیرا تھیون دی توفیق عطا. ساڈیاں فصلاں وچ برکت پاؤ, ساڈے مالاں وچ برکت پاؤ, ساڈیاں جاناں وچ برکت پاؤ. آباب اتنی دیر تک بیٹھے رہیے, سارے صحت مند ہی نہیں ہوندے, کچھ کئی تکلیف وچ مبتلا ہوندے. اللہ تیرے سائیں دا ذکر سنتے اتنی دیر تک تہوں بیٹھے رہن. اللہ دکھاں تو محفوظ فرماؤ, سکھ عطا فرماؤ, صحت عطا فرماؤ. اللہ اپنے محبوب دی زلف پاک تا صدقہ ساڈیاں اولاداں کو علم نافع عطا فرماؤ. صدقہ جاریہ والا علم عطا فرماؤ. دین دنیا دیا بھلایا نصیب فرماؤ. سارے کاکے بارڈراں دے تے کھڑ دے پارے دیندن تے اساں سکھ دی نیندر سمدے ہیں. اللہ انہاں دی حفاظت فرماؤ. کراچی دے نزدیک جڑا حادثہ رینجر دوتے تھڑے اور بڑا انہون واقعہ تھے, اللہ انہاں دے درجات بلند فرماؤ. اللہ وہ بھی تک کہیں دے جائے ہیں, مولانا دے والدین کو صبر جمیل عطا فرماؤ.
اجر عظیم عطا فرما اللہ تیرے سائیں دا غلام جت تھی ہے نا تے زبان تو تیرے محبوب دا لفظ خیر دا الیندا پہ اللہ اون دی بھی خیر فرما اللہ اون دی بھی خیر فرما سارے بزرگ تشریف فرمائیں اللہ سایہ سلامت رکھو والدین کو صحت کلی عطا فرما ساکو نہ دی خدمت دی توفیق عطا فرما اللہ ساڈیاں زندگیاں اسلام تے فرماؤ مرد وقت ساڈا خاتمہ ایمان تے فرماؤ اللہ قبلہ خان صاحب اور دے گھروں ڈوکھے چہن اللہ سکھ عطا فرماؤ صحت عطا فرماؤ شفا عطا فرماؤ سونی زندگی عطا فرماؤ اللہ بالاں وچ وسیں بالاں وچ رحمیں اللہ کرے بالاں دے تربیت دی برکت نال اللہ صحت عطا فرماؤ صحت عطا فرماؤ جنہ دے والدین ہیں پہ نا صحت عطا فرماؤ جنہ دے پردہ کر گئے بخشش فرماؤ درجات بلند فرماؤ اخروی منازل آسان فرماؤ نبی مکرم دی غلامی نصیب فرماؤ سائیں دی تابعداری نصیب فرماؤ اللہ ساڈیاں زندگیاں اسلام تے مرد وقت خاتمہ ایمان تے خاتمہ ایمان تے خاتمہ ایمان تے اجمعین برحمتک یا